اچھا اللہ دے پاک پیغمبر صلی اللہ تعالی علیہ وسلم بیٹھے نے تاں جو بندہ آیا ہے اندھیرے دی زندگی گزارن والا اندھیریاں وچ ڈبیا آیا بندہ جدی زندگی دے اندر بھی اندھیرا تے باہر بھی اندھیرا ہی اندھیرا اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی خدمت چاہندا ہے تے زارو قطار رونا شروع کر دیندا ہے نبی کریم فرماندے نے یار خطبوں کا ایوہ الرجل یار روندا ویندا ہے کوئی گل تا دسیاں مینوں پتہ تا لگے آدھا جناب علی تواڈی صورت ویکھ کے دل نہ دے میں کلمہ پڑھ گھنا تواڈے کردار نو ویکھ کے دل نہ دے میں کلمہ پڑھ گنا تواڈی سیرت نو ویکھ کے دل نہ دے میں کلمہ پڑھ گنا میں اسلام وچ داخل ہو ونجا پر میرے کولو جرم ایسا ہویا غلطی میرے کولو ایسی ہوئی ہے وقت میرا دل مطمئن نہیں تھیندا کہ میں گناہ کیتا ہوئے ول میرے کلمے پڑھدا تا مینوں فائدہ کوئی نہیں ہونا ول اسلام قبول کرن دا تا فائدہ نہیں ہونا اللہ دے پاک پیغمبر فرماندے نے یار کیڑا گناہ کیتا ہے آدھے سونے دا سردار آبوں وڈا گناہ کیتا ہے نبی پاک فرماندے نے چوری کیتی آنکھیں نہیں اس تو بھی وڈا کیتا ہے آنکھیں کسے دی عزت لٹی ہیں آنکھیں اس تو بھی وڈا کیتا ہے آنکھیں شراب پیتی ہیں آنکھیں اس تو بھی وڈا گناہ کیتا ہے آنکھیں کسے نو ناجائز قتل کیتا ہے آنکھیں یا رسول اللہ اس تو بھی وڈا گناہ کیتا ہے سونے دا سردار میں اس تو بھی وڈا مجرمہ نبی پاک فرما دینے وال آپ دسیاں کہ کیڑا جرم کیتا ہی جڑا تیرے کلو برداشت ہی نہیں پیوندا جڑا جرم کیتا ہی تے رو رو کے تو اپنی اکھاں دے آنسوں ہی سکا کے خشک کر بیٹھا ہے اتنا بڑا جرم ہویا ہے اتنا بڑا قصور ہویا ہے بلدساویاں آدھا جناب قصور ہی ہویا ہے تے جرم ہویا ہے انا ہتھا نال میں اپنی 7 بیٹیاں دفن کیتیاں 7 بچیاں زندہ میں کھڈے مار کے پور کے آیا دفن کریندا رہیا مگر ایک واقعہ ایو جیاں ہویا جڑے ویلے مینوں یاد آ ونجے میریاں تا نیندراں اڈ ویندیاں نے تے میں اپنی چار پائی تے تڑپدیاں رات گزار دیندا پر میری آنکھ لگن وچ وی نہیں آندی آنکھیں او کیویں آنکھیں جناب ایک واری میں سفر تے جان لگا میری بیوی حاملہ ہے امانت دے پیڑ دے اندر میری موجود ہے انہوں میں آگ کے گیا میں سفر تے جا رہا تو میری بیوی ہے تیرے کلو میری امانت ہے پتہ نہیں میں سال بعد آواں 2 سال بعد آواں اس دوران میری امانت تیرے کول موجود ہونی ہے ول ایک وصیت کر کے پیویندا اے وصیت اپنے کول لکھ لے آکھے 10 کیڑی وصیت ہے آکھے بیٹا پیدا ہووے بیٹا پیدا ہووے سنبھال کے رکھنا ہے بیٹا پیدا ہووے انہوں پال کے رکھنا ہے جے بیٹا پیدا ہووے او دی عزت بھی کرنی ہے او دا خیال بھی کرنا ہے تے میرے آون تک او دی پوری خبر گیری رکھنی ہے کسے قسم دی کمی نہ ون دیویں جتنی میری گھر دی دولت او دے خرچ کر دیویں تینوں اجازت ہے جے بیٹی پیدا ہووے تا اسے دن دفن کر دیویں اسے دن کھڈا مار کے پور دیویں میری انتظار بھی نہیں کرنی میرے کو اجازت بھی نہیں لینی اے وصیت یا رسول اللہ میں کر کے تے سفر تے ٹر گیا 2 سال میں نو لگ گئے نے تجارت کر دیا کاروبار کریں دیا 2 سال دے دوران جدا میں واپس آیا اپنے گھر دے اندر جڑے ویلے ویڑے وچ داخل ہویا ویڑے دے اندر ویداں تے کہ ننی منی معصوم بچی توتلی گلاں زبان نال کرن والی بڑیاں پیاریاں
دیاں حرکتاں کرن والی کدے دوڑ دیے کدے ہس دیے کدے کھیڈ دیے کدے بھج دیے میں ویکھے تے میں دیاں حرکتاں ویندا بیٹھا دل تا بڑا خوش ہوندا ہے لیکن ول سوچیندا کہ میری بچی تا کوئی نہیں ہے تا کسے ہور دی بچی تے ہمسایاں دی بچی ہے چونکہ میں تا وصیت کر کے گیا یہ بچی پیدا ہوئے تے انہوں اسے دن دفن کر دے ہونے تے اتنی وڈی بچی تا میرے گھر وچ نہیں ہو سکتی شام دا ٹائم جڑے ملے ہوئے میں سمجھے ہمسایاں دی بچی تے ٹر کے لگی میں سی مغرب ہو گئی ہے اندھیرا چھا گئے مگر ننی بنی بچی میرے گھر تے ویڑے دے اندر میں ود دوڑ دی نظر آن دیئے جڑے ویلے دوڑ دی نظر آئی ہے میں اپنی بیوی نو آکھیا اے کون ہے اے کون ہے میرے ویڑے دے اندر کھیڈن والی دوڑن والی تے بھجن والی اس ویلے مائی دے اکھاں وچوں آنسو بھی ڈگ پئے نے اس ڈر دی وجہ دے نال گل اندر رکھی ہوئی ہے آکھن لگی بھلا تھی وی ناراض نہ ہوویں جے ناراض ہوویں تاں ول میں گل نہیں کریندی جے راضی ہوویں میں تینوں سچی گل اندر دی دسیندی ہاں اس کہ جلدی کر اندر دی سچی گل دس کیڑی ہے آکھے سچی گل لے او امانت جڑی چھوڑ کے گئی ہے آکھے ول امانت میں تینوں آ گیا میں دفن کر دے میں آکھے جڑے ویلے پیدا ہوئی ہے میں گھر وچ کلی آمی تو بھی سفر تے آویں میں اپنے گھر دے اندر کلے ویڑے وچ میں ڈر دی آمی میں آکھے چلو جتنی دیر تک نہیں آندا اتنی دیر تک میرے دل دی ٹیک تا بنی نہ سی اینو سینے تے لٹا کے میں رات گزار دی رہی ہاں اینو پال کے سنبھال کے میں رکھیں دی رہ گئی ہاں اے میرے دل دی ٹیک تا بنی رہ گئی ہے میرے ویڑے تے میری جھولی تے دامن دی رونق تا بنی رہ گئی ہے اس وقت میں نو قتل نہیں کیتا جو میں کلیاں کی میں گزار سا خامد بھی گھر کوئی نہیں اسے بچی دے سارے نال میں 2 سال گزار گئیاں اس ویلے آدھا یا رسول اللہ جڑے ویلے اس آکھیا جو تیری بچی ہے تے اتنی وڈی ہو گئی ہے اس ویلے میرے وجود دے اندر خون کھولنا شروع ہو گیا ہے میری رگاں دے اندر جوش پیدا ہو گیا ہے کہ ہن میں کیویں کراں تے کس طرح کراں جویں اللہ دا قرآن آدھا مشرقین مکہ دے بارے کہ 2 وجہ دے نالوں اپنی بیٹیاں نو قتل کریں دے ہوندے ہیں ایک وجہ اے ہوندی ہیں کہ ساڈے کولوں روٹی پوری نہیں ہوندی بچی نو قتل کر دیندے ہیں تے بیٹے نو چھوڑ دیندے ہیں دوئی وجہ اے ہوندی ہیں کہ او آر سمجھ دے ہیں تے معیوب سمجھ دے ہیں کہ کسے گھر دے اندر بچی ہوئے ول بندہ انہوں پالے تے ہودا کوئی دماد بن کے دے گھر وچ آویں اس گل نو مکے دا مشرک عیب سمجھدا ہوندا اے اندھیرے دا دور ہے اے ظلمت دا دور ہے اندھیرے دا دور ہے دماد بناونا عیب سمجھ دیں تے جڑے ویلے روشنی دا دور آیا ہے محمد دماد بنائے نا اپنے علی نو اپنا دماد بنایا عثمان نو اپنا دماد بنایا روشنی دا دور آ گیا محمد کریم نے روشنی پھیلا دیتی اس ویلے دمادی عزت بن گئی جڑے ویلے اندھیرا دمادی ذلت تھی محمد دا دور آیا تا بیٹی عزت بن گئی نبی پاک نے فرمایا 2 بیٹیاں اللہ پاک جس بندے نو چا دے وے انہاں دی پرورش چا کرے تے انہاں نو تعلیم چا دے وے اچھی تعلیم چا دے وے اچھا نام چا رکھے انہاں نو پال سنبھال کے تے انہاں دی شادی کر دے وے اللہ دے نبی فرما دین کہ قیامت والے دن جنے ویلے اے بندہ سی اس بندے نو میں اپنے نال جنت وچ انج رلا کے گھنویں سا جویں میریاں 2 انگلیاں آپس دے اندر رلیاں ہوئیاں صرف 2 بچیاں دی خوشی نال پرورش کرن دی وجہ نال او بندہ میرے نال دن قیامت دے جنت دا ساتھی بن وجنا ہے اللہ دے پاک پیغمبر نے او روشنی دا دور بھی دکھایا او اندھیرے والے دور دیاں گلاں بھی سن او آدھا جناب وقت میرے نیندر کو نہیں آئی میں سچیندا رہ گیا جون کراں تا کنجے کراں صبح ابو جہل دی محفل وچ ونجاں قریشیاں دی محفل لگی پئی ہونی ہے انہاں مینوں تانے مارن کہ تیری بیٹی اتنی وڈی ہو گئی ہے تو قتل کیوں نہیں کیتا تے ماریا کوئی نہیں تیرے وچ غیرت کوئی نہیں تو اپنا کوئی دماد گھر وچ ویکھنا چاہندا اے تانے نو کھاندے پین میں ساری رات تڑپدا رہ گیا حتیٰ کہ ادھی رات لے میں اٹھ کے رسی بھی چاہیے
بیلچا بھی چاہے جا کے تے میں باہر کونے تے رکھ دیتا کہ صبح جلدی جلدی ہوئے تے میں اپنا کام کراں جڑے ویلے صبح روشنی ہوندی ہے اٹھدا ہے جلدی جلدی اپنی بیوی نو آندا ہے میری بیٹی نو تیار کر میں اینو نانی دے گھر لے کے ویندا اینو مامے ملا کے میں آونے نے ماں نے تیار چا کیتا بیٹی نو ماں نو بھی پتہ کوئی نہیں جو ہوندا کہ پہ ہے آخر باپ دے حوالے ماں پی کر دیے اپنی بیٹی نو لے کے تے باہر نکل دے آدھا آ بچڑی میں تینو نان کے ملا کے کھناواں میں تینو مامے دے گھر لے کے چکر لواواں تے سیر کرا کے آواں بیٹی اپنے باپ نال خوشی خوشی پی ویندی ہے تے چپ کر کے بغل دے اندر رسی بھی رکھی ویندے نال بیلچا تے کدال بھی نال رکھی ویندے جڑے ویلے جنگل والے پاسے روک کریں دے اتھے ون کے تے بیٹی نو سینڈ تے چا بٹھیں دے تے مٹی کھٹنا شروع کر دیں دے تاں جو تھوڑی دیر تو بعد بیلچا پیر تے لگ دے تے خون دے فوارے چھٹ دینا ننی منی بچی 2 سال دی دوڑ دیاں دیئے بابا ایکے ہوئے اے خون کیڑی شہدہ پیان دے آدھے بچی خیرے کچھ بھی نہیں ہوئے میں نو لگ گیا تے بس اسی طرح زخمی ہو گیا وہ آکھن لگی بابا اے لے میرا دوپٹہ پھاڑ کے پٹی بنا لے اپنا خون بھی پوج لے انہوں صاف کر کے پٹی بن لے میں خون تیرا ویک کے برداشت نہیں کر سکتی آدھے یا رسول اللہ وہ بچی میرے نال اتنا پیار بھی کر دیے تے میں اپنے ظلم والے پاسے لگا ہویا اندھیرے اندر ڈوبے ہویا میں انہیں میں قبر کھٹدا پیا تے کھڈا پیا مرے نا تاں جو تھوڑی دیر تو بعد سورج نکلے سورج جڑا عرب دا نکلدا ہے پوری ڈگری دے حساب نال بڑی تپش تے بڑی حرارت نال نکلدا ہے صبح سویرے ہی برداشت نہیں ہوندا آدھے میرے متھے تے پسینہ آیا پسینہ ویکھ کے میری بچی دوڑ کے آئی آکھن لگی بابا گرمی لگدی پئی ہے پسینہ تیرے متھے تے چڑھدا پیا تھوڑی دیر کم چھوڑ دے میں اپنے دوپٹے نال پکھا بنا کے چلیں دی پیاں تاکہ تیرا پسینہ خشک تھی ونجے اپنے دوپٹے دے نال آ کے انج پکھا بنا کے بیٹھی مریں دیئے تے میں چپ کر کے پیاں ویداں پسینہ خشک کرن واسطے میری بچی میرے نال کتنا پیار بھی کریں دی یا رسول اللہ وقت بھی میں نو ترس نہیں آیا میں اسے اندھیرے دے اندر ڈوبے رہے ہیں تے کھڈا مریں دا رہے ہیں حتیٰ کہ ول اس کھڈے دی مٹی اٹھ کے میرے چہرے تے جنے میں لے آئیے بھج کے بچی آئی آدھے بابا اے میرا دوپٹہ لے لے اگا تھوڑا جیاں سر چکر کھڈے بھی چون نکل کے بارا میں تیرے چہرے تو مٹی تا صاف کر کھنا او بچی پیا دی مٹی صاف کراں جیڑی بچی نو مٹی وچ دبا ہونا چاہتا ہے جے دے واسطے کھڈا تیار پیا کردا ہے آدھے سونے آدھا سردارہ ترس وقت بھی میں نو کوئی نہیں آیا جڑے ویلے کھڈا تیار ہو گئے میں باہر نکلیا چاہ کے تے بچی نو زور نال کھڈے دے اندر مارے بچی دی چیخ نکلی آکھن لگی بابا ہوش کر میں تیری بیٹی ہاں میں تیرا لختے جگرہ میرے نال کے کرن لگ گئے اس باپ نو وقت بھی ترس نہیں آیا اتے ون کے تے پتھر تے پڑیاں سٹن لگ گئے اس ویلے بچی رو کے آنکھن لگی بابا تو آدھاویں میں نانی نو ملا کے آونے تو آدھاویں میں مامے ملا کے آونے یہ انج میرے نال کرنا ہوئی تا بابا میں نو دس کے تاویں ہاں کم از کم میں آخری واری اپنی ماں نو مل کے آواں اپنی ماں نو دس کے آواں جو میری آخری دن نہیں اج تو بعد اماں تیری میری ملاقات دنیا تے نہیں ہونی بابا تو تا ماں میں نانے دے لارے لا کے آئے اس لارے نال میں نو گھروں کڑ کے آئے میری ماں دکھڑی نو بھی پتہ کوئی نہیں میں نو بھی اس گل دا پتہ کوئی نہیں او بابا اللہ دا نام منجے میں نو بوجھ سمجھ دے میں نو جنگل چھوڑ دے میں درختان دے پتے کھا کے گزارا کر لے سا میں تیرے کو روٹی تے ٹکر منگن بھی کوئی نہ سا بابا اجتا نہ کر جی میں تو پیا کریں دے
آدھا یا رسول اللہ اس بچی دیاں چیخاں نکل دیا رہیاں ہاتھ اتاں کر کے آکھن لگی بابا مینوں باہر کڈ گھنے ہا لیکن میں دے ہتھاں دے اتے بیلچے مار کے واتوں تلے سٹے اتوں مٹی تے پتھر چ سٹے نے جڑ ویلے ایتھے پہنچے اللہ دے پاک پیغمبر فرماندے اسکت انت ظالم چپ کر وہ ظالمہ چپ کر وہ ظالمہ اس تو اگے میں محمد کو بھی سنن دی برداشت کوئی نہیں رو رو کے محمد پاک دی دانی آنسو نال تر تھی گئی ہے او بندہ کہانی پہ سناندا ہے آدھا سونیاں دا سرداراں ادھی رات لے ہن بھی میرے کنا دے اوتے میری اس بچی دیاں چیخاں آندیاں نے انہاں چیخاں دی آواز آوے میرے کناں نال ٹکراوے تا میں جناب تڑپدیاں رات گزار دینا بستر تے مینوں آرام کوئی نہیں آندا ہن میں تاں تہاڈی خدمت دے اندر آیا جے میں اسلام قبول چ کراں تا میرا اسلام قبول ہونے کہ نہیں ہونا اللہ دے پاک پیغمبر فرماندے نے ان الاسلام یہدم ما کان قبلہ جے سارے اندھیریاں وچوں نکل کے محمد دے سنت تے دین تے اسلام والی روشنی قبول چ کرے تے میرے اللہ میرے نال وعدہ کیتا ہے جڑا بندہ اندھیرے وچوں نکل کے محمد حضور دی روشنی وچ آ ونجے پچھلے ساری زندگی دے گناہ میں معاف کر دے سا اللہ دے پاک پیغمبر نو اللہ نے روشنی بنایا اے فرش والے واسطے روشنی بن کے آیا قرآن تو عرش تو روشنی بن کے آیا اے دو روشنیاں ملیاں تے وچوں پتہ لگ گیا کہ باپ دی کیا قدر ہے اے روشنیاں دو ملیاں تے پتہ لگ گیا بہن دی کیڑی قدر ہے پتہ لگ گیا کہ بیٹی دی کیا قدر ہے اللہ دے پاک پیغمبر صلی اللہ تعالی علیہ وسلم فرماندے ہیں او لوگو بیٹیاں اللہ پاک دی بڑی رحمت ہیں بیٹیاں اللہ اکبر مگر مکے دا مشرک نو زحمت سمجھدا وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ يَتَوَارَىٰ مِنَ الْقَوْمِ مِنْ سُوءِ مَا بُشِّرَ بِهِ أَيُمْسِكُهُ عَلَىٰ هُونٍ أَمْ يَدُسُّهُ فِي التُّرَابِ أَلَا سَاءَ مَا يَحْكُمُونَ جے انہاں نو پتہ لگ ونیا بچی پیدا ہوئی ہے او غصے نال لال پیلے ہو ویندے اے اس دور دیاں گلن جدوں محمد دی روشنی کو نہیں آئی جدوں قرآن علی روشنی کو نہیں آئی اے تا اس ویلے دیاں گلیں نے جے قرآن بھی آونیے محمد جوان دی نبوت علی روشنی بھی آونیے تے ول بندہ 7 دناں دی بچی نو 5 گولیاں مار کے انہوں شہید پیا کردہ ہوئے انہوں دنیا تو مٹاون دی کوشش پیا کرندہ ہوئے تا معلوم ہوندہ ہے اجے تونی بھی او دے دل دے اندر اندھیرا موجود ہے جڑا ابو جہل دے منن والے دے دل لے اندھیرا موجود ہے ابو جہل دی پانٹی دے اندر جڑا اندھیرا موجود ہے او اج بھی اندھیرا موجود ہے مگر محمد پاک دے آون نال جدوں روشنی آئی ہے اللہ دے پاک پیغمبر صلی اللہ تعالی علیہ وسلم فرماندے نے او لوگو او دنیا تا بیٹی دیاں خبراں سن کے غمگین ہو ویندیاں سر چھپاون دی کوشش کریندیاں کہ میں قوم دے سامنے کیویں جاواں لوگاں نو کیویں آکھاں بیٹی ہو گئی ہے مگر جڑے ویلے روشنی دا دور آیا ہے اللہ دے پاک پیغمبر صلی اللہ تعالی علیہ وسلم نے اپنے قرآن تے اپنے دین دی روشنی پھیلائی ہے اس ویلے بیٹی دی اتنی عزت بنی کہ نبی پاک بیٹھن تے فاطمہ آ گئی حضرت فاطمہ آئیے اللہ دے پاک پیغمبر اٹھ کے کھلو گئے اپنی چادر فاطمہ دے سر تے چ رکھی نے او دے سر دے اتے شفقت دا ہاتھ پھیرندے وت پوچھدے بیٹی تیری کیڑی ضرورت ہے کیوں آئی ہے اللہ دے پاک پیغمبر او دے نال پیار بھی کردن محبت بھی کردن تے اپنی چادر بھی بچھا دیندے او دے سر تے بھی رکھ دیندے او دے سر تے بوسے بھی لیندے نے تے پیار نال اونوں رخصت بھی کریندے نے ایک موقع تے فاطمہ تے علی دا جھگڑا ہو گیا نبی پاک صلح
کراون گئے نے صلح کریندے ہویا علی نو آکھن لگے توجہ ہے اپنی بیٹی نو الگ وصیت کی تھی اپنے داماد نو الگ کی تھی حضرت فاطمہ نو آکھن لگے بچڑی اے تیرا خاوند دے اے دی اجازت تو بغیر چار دیواری تو باہر قدم بھی نہ رکھیں تے ول علی نو آکھن لگے علی تیری تا بیوی ہے پر میرا جگر دا ٹکڑا ہے اہمیت دسیے میرے جگر دا ٹکڑا ہی خیال کری جے فاطمہ دا دل دکھ گیا ہے انج نہ سمجھی فاطمہ بیٹھی روندی ہے انج سمجھی محمد بیٹھا روندا ہے میرا دل دکھا دیتا ہے من آزاہا فقد آزانی جڑا فاطمہ نو رواسی سمجھو میں نو روایا سی اللہ دے پاک پیغمبر صلی اللہ تعالیٰ علیہ وسلم فرمانے او لوگوں میریاں بیٹیاں وچوں میری زینب بیٹی ساریاں بیٹیاں وچوں سردار بیٹی ہے کیوں یا رسول اللہ آکھے میری زینب بیٹی نے بڑے دکھ تے صدمے اٹھائیں جڑے ویلے میری بیٹی زینب ہجرت کر کے جا رہی ہے ہجرت کر کے جا رہی ہے اس ہجرت دے دوران ظالم نے او دی سواری تے تیر ماریا تے نیزہ ماریا او اتو ٹھے پئیے اسے جگہ دے اتے شہید ہو گئی ہے میری بیٹی نانو نہ ظلم کیتا مگر میری بیٹی ہون دے لحاظ نال اس جام شہادت نوش کیتا تے میں لوگاں نو آکھیا اے میری تمام بیٹیاں وچوں زینب سردار بیٹی ہے حضرت رقیہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بیٹی ہے حضرت عثمان دی بیوی ہے جڑے ویلے ہجرت کر کے ونجن لگے سامان بدھا نے گڑھڑی بنائی نے ٹرن لگے نبی پاک نے رقیہ دا سامان چاہ کے اپنے سر تے رکھے جی میں نال رکھے رقیہ رو کے آنکھن لگی بابا سامان میرا ہے میں چاہسا تُساں سامان کیوں چاندے ہو اللہ دے پاک نبی رو کے آدھے اور رقیہ دھیاں دے بار پیو دے سر تے ہوندے دھیاں دے وزن پیو اٹھاؤں دے ہوندے نے اس وقت تو میری بیٹی ہے میں تیرا باپ آتے نو میں اگے رخصت جو کرنا ہے اس وقت تیرا سامان میں چاہسا ہے کوئی حرج بھی